الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء وعلى آله وأصحابه الأتقياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله وكفى بالله شهيدا محمد رسول الله والذين معه صدق الله وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين دے روز در گستا سرہما توتیاں نے خوشنما پڑھتی تھی نعت مصطفیٰ بلغ العلا بکمالہ اور بلبلیں بھی چار سو لے لے کے ہر ایک گل کی بو کرتی تھی پھر یہ گفتگو کشفت دجا بجمالہ اور قمریاں بھی شوق میں منہ ڈالے ہوئے تھی توق میں پڑھتی تھی اپنے ذوق میں حسنت جمیع خصالہ اور چڑیوں کے سن کر یہ چہچہے انسان بھلا کیوں چپ رہے لازم ہے اس کو یوں کہے صلو علیہ وآلہ باواز بلند درود شریف اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ذی قدر میرے پیر و مرشد جناب حضرت مولانا قاری محمد سعید صاحب دامت برکاتہم العالیہ، حضرات علماء کرام، قرائے اعظام، اس علاقے دی معزز اور مکرم شخصیتوں، سننے والی میری موقرہ اسلامی ماں اور بہنوں، کتھے سید البشر دی شان اور کتھے اے علماء کرام دی جتیاں دی خاک، سیرت سید البشر اے بیان کرن کہ حضرت مفتی صاحب بیان کرن تو حضرت معتمم صاحب
میں تے میرے دوستو اور بھائیو انہاں بزرگاں دیاں جتیاں وچوں جڑے موتی چوڑے نے او جناب دی خدمت دے اندر پیش کر دینے. دعا فرماؤ اللہ کریم اس ناچیز نو حق حق اور سچ سچ بیان کرنے دی توفیق نصیب فرمائے. شان سید البشر سیرت سید البشر ابتدا تو لے کر کے آج تک تمام محدثین مفسرین فقہا خطبہ اور آج تک دے علماء بیان کر رہے نے، لیکن میرے سونے دی شان مبارک تے سیرت پاک دی اس کتاب دی پہلی فصل دی پہلی سطر بھی حالہ تک کسی کو لو بیان نہیں ہو سکی. اس پاک پیغمبر دی شان جس دی شان تے سیرت بیان کردیاں ہویاں رب رحمان نو بھی 23 سال لگے. کتنے سال؟ تے میرے جیسا حقیر فقیر ایک رات دے چند لمحیاں چ کی بیان کرے گا؟ دوستو بس اینی گل ہے کہ نسبت جوڑنی ہے. اور تساں قصہ سن رکھیا ہے کہ حضرت یوسف علیہ السلام جسے مصر دیاں بازاراں چ وکن لگے تو شاہ وزراء راجے مہاراجے اور تواڈے جیسے امیر کبیر عباسی خاندان دے لوگ اور دیگر سردار لوگ اتھے جا پہنچے. ایک بڈڑی جی مائی میری طرح اٹی لے کر کے جا رہی ہے. کسی پوچھیا بڈھیے تو کدھر؟ کہ میں یوسف علیہ السلام نو خریدن واسطے جا رہی ہاں. انہوں دسیا گیا مائیے اتھے تے عباسی حضرات موجود نہیں، سردار موجود نہیں، مڑ پچھا وہ نہیں تینوں لین دیں گے، واپس جا. تیرے کول کیا ہے؟ کٹی لے کر کے جا رہی ہیں خریدن لئی. انہیں کیا پتہ مینوں بھی ہے کہ میں خرید تا نہ سکاں گی، لیکن وہ یوسف علیہ السلام دے خریداراں دے وچ نا تے آ جائے گا. کل قیامت دے دن جس لیے اللہ کریم و فہرست منگان گے وہ جتھے راجیاں مہاراجیاں عباسیاں سرداراں دا نا آئے گا اتھے میں غریب تے نادار بڈڑی دا نام بھی آ جائے. ہو سکتا ہے اس فہرست دی اندر نا لکھان چ اللہ کریم میری بھی بخشش فرما دے. بس دوستو اسی غرض دے نال انتہائی گناہگار ان علماء کرام دیاں جتیاں میں اولیاء کرام دیاں جتیاں چ بیٹھن والا آج جناب دی خدمت چ حاضر ہے. حضرت اتنے اعزازات نال سانو نواز رہے نے، مینوں تے شرمندگی ہوندی ہے اے جو کچھ الفاظ استعمال کر دے نال ایمان منہ تے کالکھاں ملدے نے فقیراں دیاں. اسی تے گنہگار لوکاں انہاں علماء دیاں تعریفاں کرو جڑے دین دی خدمت کر رہے. اللہ پاک آسان میں لوکاں دیاں جتیاں چ بیٹھن دی توفیق نصیب فرمائے. دوستو اور بھائیو اللہ کریم دا بھی دل چاہتا سی کہ میں سب تو پہلے سیرت دی بنیاد رکھاں تے سارے کو پہلے میں جلسہ کراں. آج تساں نے سیرت سید البشر دا جلسہ رکھیا. اللہ کریم نے عالم ارواح دے اندر بھی ایک جلسہ رکھیا. سب کو سبحان اللہ. اللہ فرماندے نے جبرائیل لبیک یا رب جلیل. آج میں سونے دی شان بیان کرنی ہے پر سنن والے بھی پاک لوگ ہون. کون ہون؟ معصوم لوگ ہون. جا 1,24,000 انبیاء علیہ السلام نو دعوت دے کے آ. نبیاں تو علاوہ معصوم
اور کوئی نہ آوے. پوچھیا باری تعالی میرے کولو نبی پوچھن گے بھائی رب کیوں بلا رہے ہے؟ تو انہاں نو دس دیویں کہ اج حبیب کبریا صلی اللہ علیہ وسلم سید البشر دی شان بیان ہوئے گی. یہ باری تعالی اگر پوچھن کہ مقرر کون ہوئے گا تے جا کر کے میرے نبیاں نو دس دیویں موضوع ہوئے گا سیرت مصطفیٰ تے مقرر ہوئے گا خود خدا. سب نبی جمع ہو گئے. سبحان اللہ. آدم علیہ السلام بھی، نوح علیہ السلام بھی، شیس علیہ السلام بھی، ابراہیم علیہ السلام بھی، موسیٰ علیہ السلام بھی، عیسیٰ علیہ السلام بھی، سارے دے سارے نبی جمع ہو گئے. اور آج اللہ رب العالمین سونے دی سیرت بیان کرن لگے نے. اور اللہ کریم ارشاد فرما دے نے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ. اے میرے پیغمبرو، اے میرے رسولو، توانوں پتہ تے چل چکی ہے کہ اج اللہ کریم خطاب فرمان لگے نے اور سیرت سید البشر بیان کرن لگے نے. آج میں محبوب دا شان بیان کرن لگا واں. وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ. اے میرے پیغمبرو، میرے رسولو، میرے نبیو، توانوں پتہ ہے کہ جڑیاں توانوں نبوتاں ملیاں نے کس نبی دے صدقے ملیاں نے. فرمایا تواڈیاں نبوتاں تاں صفاتی نبوتاں نے، اور جس سونے دی ذاتی نبوت ہے جو دی میں شان بیان کرن لگا واں. فرمایا میرے پیغمبرو وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثم جاءکم رسول. جس ویلے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم جنہ دی نبوت ذاتی نبوت ہے، اے میرے پیغمبرو تہاڈی موجودگی دی اندر اگر اے آ جاون، اج میرے نال اقرار کرو اے کتنیاں شاناں والے رسول نے. فرمایا لما جاءکم رسول، اے تنوین تعظیم دے واسطے وے، التنوینو للتعظیم. اے میرا سونا نبی اتنیاں عظمتاں والا. سبحان اللہ. فرمایا میرا سونا اتنیاں عظمتاں والا. او اے دے چہرے وال تاں دیکھو کتنا حسین تے جمیل چہرہ. صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین ایک دفعہ جلسہ کیتا جس طرح تساں نے جلسہ کیتا، اور سیرت نہیں سورت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تے جلسہ ہویا کہ اللہ کریم نے بڑے بڑے حسین پیدا کیتے، بڑے بڑے جمیل پیدا کیتے، لیکن محبوب کبریا صلی اللہ علیہ وسلم تو زیادہ حسین کوئی نہیں. حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ آئے اور آ کر کے عرض کر دینے کہ میں نے اللہ کریم دے سامنے درخواست پیش کی تھی. ربا لوکی کہندے نے کہ 14ویں دا چن بڑا حسین تے جمیل ہوندا ہے، بڑا خوبصورت ہوندا ہے. رب العالمین ایسا موقع نصیب فرما چنو 14ویں رات ہوئے، اللہ کریمہ آسمان صاف ہوئے اور مدینہ طیبہ دا چن بھی میرے سامنے ہوئے. آج میں دعا چنہ دے درمیان موازنہ کرنا چاہتا ہوں، آسمانہ دا چن سونا یا مدینہ طیبہ دا چن سونا.
فرماندے نے میں ادب دے نال قدم اٹھا دیاں چلا گیا. چلو 14ویں رات سی، او 14ویں دا چن سرے دے تے کھلوتا ہویا سی، اور حبیب کبریا صلی اللہ علیہ وسلم مدینہ طیبہ دا چن بھی سامنے آرام کر رہا سی. میں ادب دے نال کھلو گیا، کدے ادھر دیکھاں کدے ادھر دیکھاں. او میرے نبی دیو یارو، رب کعبہ دی قسم ادھر دیکھاں تے اکھاں تھک جاون، ادھر دیکھاں تے دعا کر ربا قیامت تک مینوں سونے دی زیارت نصیب کر دئی رہے. اور فیصلہ فرماندے نے کسی شاعر نے کیا خوب ہی ترجمہ کیتا. او کہندا ہے چاند سے تشبیہ دینا یہ بھی کوئی انصاف ہے. او چاند کے چہرے پر سیاہی پر میرے مدنی کا چہرہ صاف ہے. حضرت اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا ارشاد فرمادیاں نے، او میرے نبی دیو صحابہ میرے بیٹیو، او یوسف علیہ السلام بھی بڑے حسین تے جمیل سن، لیکن یوسف علیہ السلام نو دیکھن والیاں نے او چھریاں انگلیاں تے چلا دتیاں. اگر او میرے محبوب نو دیکھ لیندیاں رب کعبہ دی قسم او چھریاں انگلیاں تے نہ چل بلکہ گردناں تے چل جاندیاں. اس نے یوسف پہ کٹی مصر میں انگشت زنا، اور سر کٹاتے ہیں تیرے نام پہ مرنے والے. حضرت حسان ابن ثابت آئے کو رضی اللہ تعالی، جدوں بھی کسی صحابی دا نام آئے کی کہنا چاہیے؟ مینو حضرت مولانا قاری محمد سعید صاحب نے کیا سکھایا بھئی جدوں کسی صحابی دا نام آئے کی کہنا چاہیے؟ رضی اللہ تعالی. یہ معنی کی معنی ہے بھائی؟ اللہ کریم ان سے راضی. جے کدے کوئی نہیں راضی تے ہڈو ہی نہ ہوئے. رب تے انہاں دے نال. اللہ تبارک و تعالی فرماندے نے انہاں دی شان میرے کولوں پوچھو. سبحان اللہ. فرمایا کہ والسابقون الاولون من المہاجرین والانصار، او لوگ کہ جنہاں نے میرے سونے نبی دے دین دے واسطے ہجرتاں کیتیاں. ذرا کوئی ہجرت کر کے دکھائے تو صحیح. او صحابہ جنہاں نے زمیناں چھوڑیاں، جنہاں نے دکاناں چھوڑیاں، جائیداداں چھوڑیاں، اور چھوڑ اگے چل بیویاں چھوڑیاں، بچے چھوڑے، رشتہ دار چھوڑے، اور میرے نبی دا دین نہیں چھوڑیا. حضرت بلال نو گٹیوں رسی پا کے مکے دیاں پتھریلیاں سڑکاں تے گسیٹیا جا رہی، اور کیا جا رہا ہے کہ من جا کے ساڈے لات منات بھی حاجت روا تے مشکل کشا نے، یہ بھی حاضر و ناظر تھے عالم الغیب نے. من جا فرما دے سن احدن احدن احد، اللہ کریم تو سوا عالم الغیب کوئی نہیں. ہر جگہ حاضر و ناظر کوئی نہیں، بیٹے بیٹیاں دینے والا کوئی نہیں، عزتاں تے ذلتاں دین والا کوئی نہیں. کون ہے؟ احدن، ایک اللہ دی ذات ہے، وہ تو سوا. اور پتھریلیاں سڑکاں تے گسیٹیا جا رہی، چمڑا ادھڑ رہی، بدن لہو لہان ہو چکی آئی،
ایک صحابی جا کے کنے پیندے نے تے عرض کردے نے وہ بلالا اسی تیرا حال دیکھ رہے ہیں، بدن لہو لہان ہو گیا، چمڑا ادڑ گیا، او کم از کم دل دے اندر تا تیرا ایمان ہے، زبان دے نال نہ کہہ جے جان چھٹیا۔ فرما دے نے میرے سونے دوست، میرے سونے نبی دے صحابی، آج جی تا موقع ہے کہ اللہ کریم ٹھکور کر کے دیکھ رہے نے کہ حبیب کبریا جڑے برتن تیار کیتے نے کچے نے کہ پکے نے۔ کوئی گل سمجھ آئی؟ رضی اللہ تعالی او کبار جس لئے آوی لاندہ ہے نا تے پھر برتن کٹ کے ٹھکور دے یہ آوی کچی ہے کہ پکی ہے۔ آج میرے محبوب نے جڑے صحابہ تیار کیتے، جڑے یار تیار کیتے، جڑی جماعت تیار کیتی، جڑا حبیب کبریا صلی اللہ علیہ وسلم نے اے فصل تیار کیتی اور برتن تیار ہوئے، آج اللہ ٹھکور کے دیکھ رہا ہے کہ کچے نے کے۔ آج جے کدے میں زبان دے نال عہد نہیں کہندا او میری تا خیر ہے کوئی بات نہیں، لیکن اللہ جی ٹھکور کے دیکھ رہا ہے کدھرے میں کچا ثابت ہو گیا تے میری تا خیر ہے کدھرے میرا محبوب نہ بدنام ہو جائے۔ فرمایا میری جان تے جا سکتی ہے لیکن اپنے محبوب دی سفید چادر تے داغ نہیں لگن دینا۔ رضی اللہ تعالی اے تے مرد نے، میں ایک عورت دا قصہ سناواں، رضی اللہ تعالی عنہا، بی بی سمیہ رضی اللہ تعالی عنہا ابو جہل سامنے کھلوندئی نیزہ لے کر کے کہندا سمیہ باز آندی ہیں کہ نہیں آندی ہیں کلمے تو، ورنہ میرا نیزہ لگے گا اونٹ دوڑن گے، تیرے پیراں نال موٹے موٹے رسے بدھے ہوئے نے، تیرا جسم چر جائے گا، دو ٹوٹے ہو جائے گا، ہن بھی باز آ جا۔ بیوی نے کہا ابو جالا اور تیریاں خام خیالیاں نے اور سانو تا محمد عربی نے بنایا ہے۔ رضی اللہ تعالی اس وقت بھی میں تینوں دعوت دیں دیا، میں شہید ہون لگی ہوں، لیکن تینوں دسنا چاہدیاں او اکھیاں بھی کوئی اکھیاں نے۔ یہ پنجابی سمجھتے ہو کہ نہیں؟ او اکھیاں بھی کوئی اکھیاں نے او جڑیاں نال حضور دے جڑدیاں نہیں، پر جڑ جاون جیڑیاں ایک واری لکھاں موڑو کدی مڑدیاں نہیں۔ تیرا کیا خیال ہے ابو جالا کہ میں سونے نبی دا کلمہ چھوڑ دیواں گی؟ ہن تے میری ایک زبان پہ ہی کلمہ پڑھ دیے اور جس لئے میں شہید ہو جاواں گی، خدا دی قسم میرے بدن دے اندر جڑا خون تار مار کر کے نکلے گا، میرے بدن دے قطرے قطرے چو میرے نبی دے کلمے دی آواز آئے گی۔ رضی اللہ تعالی اللہ فرماندے والذین اتبعوہم، اے تا میرے مہاجر نے انصار نے، انہاں دا تا بہت اچا مقام ہے۔ اگر کوئی والذین اتبعوہم پہلی صدی دے اندر، دوسری دے اندر، تیسری دے اندر، چوتھی دے اندر، پنجویں دے اندر، چھویں دے اندر، ستویں اٹھویں نویں دے اندر، 10ویں 11ویں 12ویں 13ویں ہن 14ویں دے اندر، وہ جس نے پہلے میرے نبی دیاں یاراں دی مخالفت کیتی، دل دے اندر بغض رکھیا، انہاں نو برا بلا کیا، اوے اگر مولانا سعید دے بیان تو نو سمجھ آ گیا، حضرت مفتی صاحب دے بیان تو سمجھ آ گیا، اور آج
اج اس نے بغض چھوڑ دیتا، اج حسد چھوڑ دیتا، اج انہاں دے دامن دے نال وابستہ ہو گیا۔ اللہ فرماندا ہے ادھر تو میرے نبی دے مہاجرین تے انصار دی اتباع کیتی، ادھر رضی اللہ عنہم ورضوا عنہ، فرمایا کہ میں 15ویں صدی دا کوئی کیوں نہ ہوئے جڑے انہاں دی اتباع کرن گے انہاں دے نال بھی راضی۔ کوئی مسئلہ سمجھ آیا کہ کوئی نہ؟ اللہ پاک فرماندے نے قیامت دا دن ہوئے گا، اے نبی دے یاراں دا ایمان میں انہاں دا ایمان کڈ کے سامنے رکھیا ہوئے گا۔ اللہ کیوں رکھیا ہوئے؟ فرمایا اے مقناطیس ہے ایمان دا۔ کی ہے مقناطیس؟ ہے ایمان۔ اللہ پاک فرماندے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ، میں تا قیامت والے دیہڑے دیکھنا میں، توجہ ہے بھائیو، اے جڑا حساب کتاب دین واسطے آ رہی ہے اے صحابہ کرام دے نال محبت کرنے والا ہے یا نفرت کرنے والا ہی؟ صحابہ کرام دے عملاں دے مطابق عمل کرنے والا ہی یا مخالفت کرنے والا ہی؟ اللہ فرماندا ہے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمنتم به فقد اهتدوا، اللہ فرماندے نے دیکھو اگر صحابہ دے نقش قدم تے چلن والا آیا ہے جنت دا دروازہ کھول دیاؤ، اگر صحابہ دا خادم ہے تے جنت دے اندر بلا حساب اندر داخل کر دیاؤ، تے جے کدے صحابہ دا مخالف ہے اللہ نے 70 گز لمیاں زنجیراں رکھیاں ہون گیاں، ہتھکڑیاں تے بیڑیاں رکھیاں ہون، جڑا بھی آئے گا اللہ پوچھے گا تو تراویحاں کتنیاں پڑھدا رہیا؟ کی پوچھے گا تراویحاں؟ حضرت عمر فاروق نے کتنیاں پڑھیاں؟ حضرت عثمان غنی نے کتنیاں پڑھیاں؟ مولا علی شیر خدا نے کتنیاں پڑھیاں؟ حسنین المکرمین نے کتنیاں پڑھیاں؟ میرے دوستو اور بھائیو، پہلی دوسری تیسری چوتھی پنجویں چھویں ستویں آج تک سارے مسلمان شرقن غربن شمالن جنوبن کتنیاں پڑھ رہے ہیں؟ 20۔ اور آج بھی مکہ مکرمہ دی اندر بیت اللہ شریف دے اندر کتنیاں تراویحاں؟ میرے سونے نبی دی مسجد دے اندر کتنیاں تراویحاں؟ وہ 1886 دے اندر ملکہ وکٹوریا نے مسلمانوں نو لڑان دے واسطے انہیں ایک جماعت کھڑی کیتی، انہاں آکھیا تسی کس طرح لڑاؤ گے؟ مسلمان توی پڑھ دیں تسی 8 شروع کرو، تسی کتنیاں شروع کرو؟ مسلمانہ دیاں کتنیاں؟ تے ملکہ وکٹوریا دے منن والیاں دیاں کتنیاں؟ اللہ فرماندا ہے ویکھ جڑا اے 20 والے تے جنت دے اندر 20 والے تے جے کدے صحابہ دا مخالف وی 70 گز لمیاں زنجیراں چ جکڑ لو، اینو کسیٹنا شروع کر دیا۔ کیوں؟ حدیث صحابہ نے زیادہ سمجھی کہ 15ویں صدی 14ویں چ اساں زیادہ سمجھی؟ بولو بھائی، جنہاں نے اپنے کناں دے نال حدیثاں سنیاں انہاں عمل کیتا کہ 15ویں صدی چ ہون آن کے حدیث سمجھ آئی ہے سانوں؟ سن 3 ہوئیاں نے، یہ آہدے نے نہیں مسلماناں کو آنا جیوے انگریز دا ایک قانون ڈیوائیڈ اینڈ رول اے کرنا ہے، تسی کی آکھو 3 نہیں 1۔ کتنیاں نے؟ 3 نہیں کتنیاں نے؟ 1۔ اور جڑے طلاقاں دے کے آئے مولوی جی غصے چ آیا تے دے دتیاں نے طلاقاں، وہ کدے کسے پیار نال بھی طلاقاں دتیاں؟ وہ طلاقاں تے ہوندیاں ہی غصے وچ نے، نہیں مولوی جی غصے چ آیا تے طلاقاں چاہ دتیاں نے، کوئی صورت کڈو۔
وہ بھائی ہوں کیڑی صورت ترے دے چکے ہوں تو کوئی صورت نہیں. انہاں کول چلے جاندے نے ملکہ وکٹوریا والیاں کول ترے دتیاں ہی ترے نہیں ایک کتنی ہے. مقصد انہاں دے کہ اہل سنت والجماعت جڑے مسلمان نے انہاں ایسا خوار کرو کہ ایندا انہاں دے حلالی بچے پیدا. بھائی تسی اہل حدیث بن جاؤ. کی بن جاؤ؟ اہل حدیث بن جاؤ. بس ٹھیک ہے بیوی تیری ہستے حلال ہے. تو مسلمانوں لڑان واسطے میرے دوستو اور بھائیو یہ ایسے میں تے عرض کردا ہوندا کہ اگر کسی نے بے ادب تے گستاخ دیکھنا ہوئے انہاں دی نماز دیکھ لیا کرو. بے ادبی انتہائی درجے آکڑ کے کھلوتے ہوں گے ٹنگاں کھلار کے میڑے علی حدیث اور چنگی بلی الحمدللہ سرے تے ٹوپی صافت ہے لیکن نماز دی حالت چ واہ کے تلے مارن گے اور آکڑ کے اللہ دے سامنے کھلون گے. اللہ تیری مخلوق نو اسی گمراہ کر رہے تو کی کر بگاڑ دے گا ساڈا. تو کی بگاڑ سکے گا ساڈا. تو میرے دوستو اور بھائیو اللہ کریم نے ہو شانہ بخشیاں صحابہ نو سبحان اللہ. اللہ فرما دینی وَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمنتم بِهِ فَقَدِ اهْتَدَوْا. جے کدے صحابہ کرام دے نقش قدم تے چلن والی جماعت ہے فَقَدِ اهْتَدَوْا. وہ جنت دا دروازہ کھولو تے انہاں جنت دے دیو سبحان اللہ. تو میں عرض کر رہا سا حضرت حسان آئے رضی اللہ تعالی آکھن لگے ٹھیک ہے تساں بھی سونے دی صورت دی شان بیان کیتی میرے کولوں بھی سنو. فرمان لگے کہ واسن من کلم ترقت عینی واجمل من کلم تلد النساء. حبیب کبریا صلی اللہ علیہ وسلم اتنے حسین تے جمیل نے آج تک کسی آنکھ نے انہاں تو زیادہ حسین دیکھیا ہی نہیں. بلکہ فرمان لگے قیامت تک کوئی ماں جا سونا جمے گی بھی نہیں. فرمان دینے میں تا سونے دی صورت دیکھی تے پتہ اس طرح چلیا اللہ کریم جسے محبوب دی صورت بنان لگا تے اللہ نے پوچھنا شروع کیتا محبوبا دس نہ تیری اکھ کے ہو جئی سجاواں تیرا ابرو کے ہو جی علاواں تیری جبین کس طرح بناواں تیرے ہونٹ کس طرح سجاواں جویں حبیب کہندے گئے رب اسی طریقے دے نال سجاندا گیا. حضرت جبرائیل علیہ السلام آئے آ کر کے عرض کر دے نے میرے نبی دیو یارو مینو بھی موقع دیو کہ میں بھی حبیب دی شان بیان کراں. جبرائیل علیہ السلام آ کر کے کھڑے ہو جاندے نی اور بیان کر دے نی تے فرما دے نی کہ آفاق ہاں گردیدم میرے بتاں ورزیدم. میں مشرق دے اندر بھی گیا مغرب دے اندر بھی گیا شمال تے جنوب دے اندر بھی گیا میں 1,24,000 نبیاں اتے وہی لے آندی میں تا ہر پاسے پھردا رہیا. فرمایا آفاقا گردیدم میرے بتاں ورزیدم اور بس یارو خوب ماں اے دیدم مما تو چیزیں دیگری. حبیب کبریا صلی اللہ علیہ وسلم میری آنکھ نے تواڈے تو زیادہ سونا دیکھیا ہی کوئی نہیں. اللہ کریم ارشاد فرما دے نے کہ جبرائیل تو کیویں دیکھے ہاں وہ میں خداوند کریم نے محبوب تو سونا پیدا کیتا ہی نہیں. اللہ فرما دے نی والضحا مینو محبوب دے چہرے دی قسم واللیل اذا سجا مینو حبیب کبریا دیاں کالیاں کالیاں زلفاں دی قسم. مختصر عرض کراں سیرت بیان کرنی ہے وقت بھی کافی ہو چکیا ہے اور سب مقررین گلا کر دے رہے نے وقت دی کمی دا. میرے دوستو حضور پاک صلی اللہ علیہ وسلم دا مقام کیا سبحان اللہ
ایک او موقع سی کہ اللہ پاک نے عالم ارواح دے اندر سونے دیاں شاناں بیان کیتیاں اور کائنات والیاں نو دسیا کہ میرا سونا کتنی شان والا. فرمایا دیکھو جبرائیل میرے سونے نو لے کر کے جا رہے ہیں، وہ 7 آسماناں تو بھی اتے چلے گئے، سدرا تو بھی اتے چلے گئے. اج میرے محبوب دیاں جتیاں مبارکاں دے تلوے عرش معلی دے نال لگ رہے نے. یہ نالین مبارک کتھے پہنچ گئے؟ عرش معلی تے. اور جس لے پہنچے اللہ دیاں زیارتاں ہوئیاں تو اللہ پاک نے فرمایا حبیباں ایک کائنات والیاں نو پتہ چلے کہ تہاڈی شان کیا ہے. فرمایا اذا ذکرتو ذکرتا. سونیا جس طرح آج تو میرے کول آیا ہے قیامت تک جدوں بھی کوئی میرا نام لوے گا سونیا نال نال تیرا نام بھی لوے گا. صلی اللہ اتنے مختصر جی شان بیان کیتی. ہن میں عرض کراں گا کہ حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دنیا تے تشریف لے آئے کیوں؟ اللہ نے بھیجیا کیوں؟ اجازت ہے بھئی تھوڑے جے وقت لا کر کے مقصد نو بیان کیتا جائے. باری تعالی اے تے تیرا محبوب سی تے محبوب تک کدے کسی نو نہیں دتا کسی نے. اللہ پاک فرماندے نے کہ خوش نصیب امتیو میرا جی چاہندا سی کہ میں اپنا محبوب توانوں دے کر کے جیڑا جیڑا بھی میرے محبوب دے نال وابستہ ہوندا چلا جائے سیرت مصطفیٰ اپناندا چلا جائے دن قیامت دے میرے محبوب اگے اگے تے او انہاں دے جھنڈے تلے پیچھے پیچھے جنت تے جان. فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ. مری والیو سونے دی سیرت تے عمل کرو گے تو میرے محبوب بنو گے. اور اگر تساں زندگی دے اندر گناہ کر دے رہے اتنے کیتے کہ زمین تے رکھن دی جگہ کوئی نہیں. آج اگر میرے محبوب دے نال وابستہ ہو جاؤ انہاں دا دامن پکڑ لو. فرمایا یغفر لکم ذنوبکم. اے میرا بندہ میرے نبی دا امتی آج میرے نبی دی سیرت اپنانی شروع کر، سنت تے چلنا شروع کر. اللہ فرماتے نے میں خوش ہو کر کے تیری ساری زندگی دے گناہ معاف کر دیواں گا. یغفر لکم ساری زندگی دے گناہ معاف. اے باری تعالی تیرے سونے نبی دی سیرت اور تیرے سونے نبی دا مشن کیا مشن ہے؟ اللہ پاک نے بڑے واضح طور تے حضور پاک صلی اللہ علیہ وسلم دا مشن دسیا. پوریا 83 سورتاں قرآن مجید یا کل کتنی سورتاں بھائی؟ 114 سورتاں. انہاں 114 سورتاں دے وچوں 83 سورتاں وچ سب تو پہلے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اصلاح قال فرمائی. کیا فرمائی؟ اصلاح قال کیا ہے؟ باقی صورتاں دے اندر اصلاح حال فرمائی. اصلاح قال کیا ہے؟ دل دا ایسا مانجا لایا اتنا دل نو توتا اور صاف کیتا. جس طریقے دے نال دودھ جمان والیاں ساڈیاں ماواں پینا جس برتن چ دودھ پا کے دودھ جماندیاں نے نا پہلے اس نو چنگا صاف کردیاں نے، مانج کے انہوں صاف کر کے پھر دودھ پاندیاں نے تے نال جاگ لاندیاں نے، پھر دہی جمدا ہے، پھر اس نو رڑکدیاں نے، ماشاءاللہ مکھن نکلدا ہے،
پھر اس مکھن نو جو چاہو گھی بناؤ اور گھی نال جو چاہو سو تیار کرو، لیکن پہلے برتن دی صفائی ہوندی. برتن دی کی ہوندی بھائی؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پورے 23 سالاں وچوں 13 سال صفائیاں کیتیاں دلاں دیاں. اور دلاں دے اندر کیا سی؟ پہلے زنگالود دل. مکے والے لوکاں دا حال تساں نے سنیا کہ 360 بت رکھے ہوئے سن. کتنے بت رکھے سن بھائی؟ توجہ ہے بھائیو؟ او پرے سرے جڑا بت پیا ہے نا کونے تے، وہ کیڑا بت ہے؟ کہ اے بت بابے لات دا. اے لات دا بت جڑا ہے اے دے کول جا رہے نے مکی والے لوگ، تے جا کر کے جناب کوئی بکرا لے کے جا رہا ہے، کوئی چھترا لے کے جا رہا ہے، کوئی جھنڈا لے کے جا رہا ہے، کوئی دیا لے کے جا رہا ہے، کوئی میٹھیاں روٹیاں لے کے جا رہا ہے، اور جا کر کے کہتے کہ اللہ دے گھر کتھے؟ بیت اللہ شریف چ. بابا بابا حضرت لات دا بت رکھی ہے تو کی کہہ رہے ہیں؟ بابا یا لات یا لات. جواب شاب کوئی نہیں، لیکن پکاریا جا رہا ہے یا لات اغثنی اغثنی اغثنی. اے بکرا لے لو، جس طرح اج کل کہندے نے میرے دوستو اور بھائیو، کن گڑے دی روڑی دے پتراں دی جوڑی. بابا شاہ کمال پتر دیویں رتاں لال بابے لات کول جا رہے نے، نظراں نیازاں پیش کر رہے نے. یہ نال کون ہے؟ یہ دوسرا بوتے اے دے کول جا رہے نے، او دے کولوں مقدمات چ بری کران دے واسطے عرضاں کیتیاں جا رہی نے. کسی کولوں میرے دوستو تیاں منگیاں جا رہی نے، کسی کولوں برکتاں منگیاں جا رہی نے، کسی کولوں عزتاں منگیاں جا رہی نے، کسی کولوں محبتاں منگیاں جا رہی نے. 360 بت رکھے ہوئے نے، جدی جدی اپنے اپنے الہ بنائے ہوئے نے. ساڈے علاقے چ بھی اسی طرح اگر کسی نو دنداں دا درد ہوئے بابے شاہ سوار کول چلے جاندے نے، اگر کسی نو ہوا دا درد ہوئے پوڑا لے بابا جی کول چلے جاندے نے. جے کدے کسی نو پتر یا دھی دی ضرورت ہوئے سخی والے بابا جی دے کول چلے جاندے نے. اور اگر کسی نو مقدمات دے اندر بری کرانا ہوئے تے مری والے بابا لال شاہ کول تشریف لے آندے نے. جدی جدی الہ. لیکن سونے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے دیکھا کہ لوکاں دیاں دلاں دے اندر شرک دے زنگ پھرے ہوئے نے، غیر اللہ کو لو منگیا جا رہے ہوئے. اے اسی طرح حضرت ابراہیم علیہ السلام دا دور بھی سی، اس ویلے بھی انہاں نے بت رکھے ہوئے سن. جناب ابراہیم علیہ السلام نو ابا جی کہندے نے، وہ میرے ابراہیم بیٹے جی ابا جی اے میں بت تیار کیتا ہی جا بازار دے اندر ویچ کر کے آ. حضرت ابراہیم علیہ السلام بت لے گئے، بکری دی رسی پا لئی گٹھیوں تے کسیٹنا شروع کر دیتا تے آواز لانی شروع کر دیتی. فرماندے نے کہ وچ بازار نا اے حکا دے وے ابراہیم ربانا، اے لے لو اٹھا کر لے لو اٹھا کر جس وے جہنم جانا. اللہ نو چھوڑ کر کے بتاں نو پوجا کی جا رہی. او ایک سبزی والے آکھیا ابراہیم میرا خدا پتریا لے گیا، ذرا دے تو صحیح خدا، میں خدا رکھنا چاہتا ہاں. او جاؤ دیکھیا نا خدا تے اس خدا صاحب دا کن جڑا ہے نالوں مرک گیا سی. آگن لگا ابراہیم اے خدا میں کنجو لواں دا تا کن ہی ٹوٹیا ہوئے ہے. اس آخیا تسی نہ لے سو تے اور صحیح. پھر آواز لگائی، اگے کریانے والا سی
انہیں کیا ابراہیم میں خدا لینا چاہتا ہوں کہ لے لے جاؤں تکیا تے خدا صاحب دی اکھ ہی نکلی ہوئی ہے اگیرے ہور گئے تو خدا صاحب جسے لے کنن لگا تھی او دی ٹانگی ٹوٹی ہوئی اور اگیرے جسے لے گئے او دا بازو ٹوٹیا ہے ہن خدا لنگڑا بھی ہو چکی اسی خدا لولا بھی ہو چکی اسی خدا کانا بھی ہو چکی اسی خدا بے کنا بھی ہو چکی اسی اور ابراہیم علیہ السلام نے پوچھا میرے ابو دے خدا وہ کان ٹوٹیا ہی تے درد تے نہیں ہوئی اکھ نکلی تے درد تے نہیں ہوئی بہت سی وٹے دا کی بولے ابراہیم علیہ السلام فرمانو بول نہ میرے ابے دے خدا وہ بولتا صحیح بولتا کیوں نہیں وہ کان جے ٹوٹ گئی اور تیری لات ٹوٹ گئی ہے اکھ نکل گئی ہے بولتا کیوں نہیں واپس جسے لے آئے ابا جی نے کیا وہ بیچ آئے ہیں آخر لگی ابا جی میں تے بڑیاں آوازاں لائیاں نے پر لوگ کہندے نے او خدا کے اے تے لنگڑا خدا وے لولا خدا وے اے کانا خدا وے ابا جی میں تیرے کو ایک سوال تے کراں ابا جی نے کیا ہاں کر ابا جی یا آوت لما تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك ابا جی نے بتاں دی پوجا کیوں کردے ہوئے تے سن دے بھی نہیں کر بھی کچھ نہیں سکدے حضرت ابراہیم علیہ السلام نے مسئلہ سمجھایا لیکن باپ نو سمجھ نہ آیا حضرت ابراہیم علیہ السلام نو گھروں باہر نکال دیتا گیا فرمایا اچھا موقع رب دے ہن میں انہاں ساریاں بتاں دا مکو بننا میں میلے تے چلے گئے بہشتی دروازے وچ داخل ہونے واسطے چلے گئے ابراہیم علیہ السلام نو موقع ملیا تے وڈا سارا کلاڑا لے لیا تے داخل ہو گئے اندر دیکھیا تے جناب ایک نہیں دو نہیں 10 نہیں ربا دی منڈی لگی ہوئی سی اندر کوہاڑا لے لیا نا جناب ابراہیم علیہ السلام نے اچھا بھائی تیرے اتنے لکھی اسی کسے دیاں اکھاں دکھن نہ تے اے معبود نے جڑیاں اکھاں ٹھیک کر دینے حضرت ابراہیم علیہ السلام نے کوہاڑا ماریا اس آگیا ہوئے لوکاں دیا اکھاں درست کرنے آلیا خدا ذرا اپنیاں اکھاں بچا اجا بھائی تو کون ہے اگے ڈوریاں نو قوت سامعہ دین والا بسم اللہ پڑھ کے جسے لے کنا تے کوہاڑا آیا نا فرمایا لوکاں نو قوت سامعہ دین والے اپنے کن بچا تو کون ہے کہ سرے دا درد دور کرنے والا ماریا نا کوہاڑا سر ہی لا دیتا ٹکڑے ٹکڑے کر دیتا اللہ اتنے خوش ہو رہے نے میرے خلیل آج تے کمال ہی کر دیتی ہے فرمایا فجعلہم جزازا میرے ابراہیم نے انہوں نے ٹوٹے ٹوٹے کر دیتا اور کائنات والیاں نو دسیا لوگو الہ کون ہے حاجت روا کون ہے وہ مشکل کشا کون ہے پورے 13 سال میرے سونے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے دلاں تے مانجا لا کر کے لوکاں نو مسئلہ سمجھایا کہ لا الہ لا الہ دا معنی سمجھ لو میرے دوستو اور بھائیو عربی زبان کے الہ کوئی نہیں آسان لفظاں دے اندر تاکہ ہر کسی نو سمجھ آ جائے ہن آشویری میرے دوستو اے لوگ گمراہ کرن واسطے اہل سنت والجماعت نو طرح طرح دیاں کوششاں کردے نے تاکہ مسئلہ ذہن دے اندر جم جائے کہ اللہ کریم تو سوا الہ اور الہ دا معنی کیا ہے سنو پہلے نبی کریم صلی اللہ علیہ وسلم کیا معنی فرما رہے نے فرمایا کہ للہ غیب السماوات والارض ذرا دل دیاں تختیاں تے لکھ دیو اے میں کیڑا قول پیش کر رہا ہاں کسی ولی دا قول نہیں وہ کسی غوث تے کتب ابدال دا قول نہیں کسی مفسر یا محدث دا قول نہیں ایک قول قاری سعید صاحب دا نہیں مفتی صاحب دا نہیں ایک کسی ولی نہ نہیں ایک قول خود خداوند کریم تے قرآن مجید دا فرمانے
اللہ تعالی ارشاد فرما رہے نے للہ غیب السماوات والارض، اے عقیدہ پکا لو کہ زمیناں تے آسماناں دا غیب جاننے والا کون ہے؟ للہ، اللہ کریم دی ذات ہی ہے زمیناں تے آسماناں دا غیب جانن والا۔ اللہ تعالیٰ فرما دینی وَعِندَهُ مَفَاتِحُ الْغَيْبِ لَا يَعْلَمُهَا إِلَّا هُوَ، اے غیب دے خزانے دیاں چابیاں ساریاں میرے کول نے، میں کسی نبی ولی غوث کتب ابدال نو اپنے غیب دے خزانیاں دے وچوں کوئی چابی نہیں دتی۔ غیباں دا جاننے والا کون؟ فرمایا میرے محبوب اعلان کر دیو کہ کل کی مانا ارشاد فرماؤ لا یعلم کل لا یعلم من فی السماوات والارض، اے میرے محبوب اعلان کرو کہ جڑے جڑے تہاڈا کلمہ پڑھنے والے نے تہاڈا عقیدہ پتا چلے، لا یعلم من فی السماوات، آسماناں دے فرشتے، آسماناں دے اندر انبیاء علیہ السلام دیاں ارواح مبارکہ، حضرت عیسیٰ علیہ السلام دوسرے آسمان دے اتے، جتنے بھی آسماناں دے اندر نے زمین دے اندر نے، قل لا یعلم من فی السماوات والارض الغیب الا اللہ، غیبہ دا جاننے والا کون؟ نہ آسمانہ دے اندر رہن والے نہ زمین دے اندر رہن والے غیب نہیں جان دے، کون جان دے؟ صرف ایک اللہ تبارک و تعالی ہی جان دے نے، اور کوئی غیب نہیں جاندا۔ تے ہر جگہ حاضر ناظر کون؟ سلطان باہو رحمت اللہ علیہ دے مزار تے جا کر کیوں رسلان والے ہو، سلطان باہو رحمت اللہ علیہ ارشاد فرما رہے نے، فرمایا کہ نال یقین ایمان مکمل اے گل ثابت ہوئی، اے ہر جائی حاضرو ناظری اللہ تے او دے باج نہ کوئی، کون ہے؟ اللہ دی ذات۔ عالم الغیب کون ہے؟ فرمایا یہب لمن یشاء اناسا وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ، فرمایا میں جنوں چاواں بیٹیاں ہی بیٹیاں دیواں، بیٹا نہ دیواں، جنوں چاواں بیٹے ہی بیٹے دیواں، بیٹی نہ دیواں، او یزوجہم ذکرانا واناسا، میں چاواں تے بیٹیاں دے نال دامن پر دیواں، تے جے چاواں وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا، میں بانج بنا دیواں، کائنات ساری لگی رہے تے نہ کوئی بیٹا دے سکدی تے نہ کوئی بیٹی دے سکدی، بیٹے تے بیٹیاں دینے والا کون ہے؟ میرے دوستو اور بھائیو 13 سال پورا مانجا لایا کہ لا الہ الا اللہ، یہ چیز حضرت یونس علیہ السلام نے دسی، مچھلی دے پیڑ دے اندر نے، کتنے اندھیریاں دے اندر نے، فرما دے نے کہ اللہ فنادا فی الظلمات، کتنے اندھیریاں دے اندر حضرت یونس علیہ السلام اللہ نو پکار رہے نے اور عرض کر دینے کہ لا الہ الا انت، اللہ کریمہ میں حاضر ناظر نہ، میں عالم الغیب نہ، میں حاجت روا تے مشکل کشا نہ، کون الا انت، صرف تیری ذات، سبحانک، اے اللہ تو شریکاں تو پاک ہیں، انی کنت من الظالمین، میرے کو لغزش ہو گئی، اے اللہ تیرے تو سوا الہ اور کوئی بھی نہیں۔ میرے دوستو اور بھائیو، ایسی میرے سونے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی محنت پورے 13 سال اور 83 صورتاں دے اندر
اسی مسئلے نو بیان کیتا گیا کہ اللہ تبارک و تعالی دے نال تعلق جوڑو اور اللہ دیاں صفتاں مخلوق دے اندر نہ سمجھو. جس لے دل پاک تے صاف ہو گئے فرمایا ہن نماز دا نور پاؤ اس دل دے اندر. سبحان اللہ. ہن جاگاں لگن لگیاں نے، نماز آئی، فرمایا الصلاۃ معراج المومنین. یہ نماز کیا ہے؟ مومنہ دی معراج ہے. رمضان شریف دا روزہ آیا، دل صاف ہے، روزہ اندر گیا، فرمایا صبح تو نیت کی تھی روزے دی، وَبِصَوْمِ غَدٍ نَوَيْتُ مِنْ شَهْرِ رمضان، مریدی اندر نیت کی تھی جا رہی ہے. اللہ کریم فرما دینے میرے بندے دا دل پاک تے صاف ہو چکی آئی، میریاں صفتاں اور میرے نال تعلق جڑ چکی آئی. اے میرا بندہ ہن روزے دی نیت کر رہا ہے. اللہ پاکا کیا آرڈر ہے؟ فرمایا مری تو لے کر کے سمندر دیاں مچھلیاں تک دے سارے جانوروں، جب تک میرا اے توحیدی بندہ روزہ افطار نے کیتا اے دے واسطے مغفرت دیاں دعاواں شروع کر دیا. فرمایا اس دا دل پاک تے صاف ہو گیا، آج تراویح پڑھنے دے واسطے آیا اور اس نے قیام کیتا. من خام رمضان من صام رمضان ومن قام رمضان، جس نے رمضان دا قیام کیتا. ادھر قاری قرآن نے تلاوت شروع کی تھی، قرآن پڑھنا شروع کیتا. ادھر 90 سال دا بندہ جس نے قرآن مجید سنیا. اللہ فرما دے نے من قام رمضان، وہ جس نے تراویح دے واسطے قیام کیتا. ادھر کان دے اندر قرآن دی آواز آئی، فرمایا غفر لہ ما تقدم من ذنب، 90 سال دا گناہگار کیوں نہ ہوئے، جا میں تیری ساری زندگی دے گناہ معاف کر دیتے ہیں. نبی کریم صلی اللہ علیہ وسلم دی سیرت کیا ہے؟ دل دی صفائی. اور پھر اس تو بعد میرے دوستو بعثت لأتمم مکارم الاخلاق، میں تے اخلاق دے واسطے آیا. اور اخلاق کیا ہے؟ بڑیاں دی عزت کرنی ہے، چھوٹیاں تے شفقت کرنی ہے، اصلاح کال بھی ہوئے، اصلاح حال بھی ہوئے. اور جس گلی چ تو گزر رہے ہوئے، نبی علیہ الصلوۃ والسلام دا امتی بن کر کے گزر رہے ہوئے، میرے نبی دی سنت دی خوشبو تیرے کو آ رہی ہوئے. حضرت علی اجویری رحمت اللہ علیہ تشریف لے آئے، 90 لاکھ کافراں نو مسلمان کیتا. کتنیاں نو؟ وہ کی کردے سن؟ انہاں دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت سی. سب کو سبحان اللہ. صرف دیکھ کر کے زبان اتنی میٹھی، اعمال نبی پاک صلی اللہ علیہ وسلم والے، اور دیکھ دیکھ کے لوگ مسلمان ہو رہے ہیں. حضرت معین الدین چشتی رحمت اللہ علیہ نے 99 لاکھ کافراں نو مسلمان کیتا. انہاں دا کیا سی؟ سیرت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تے عمل سی. اور سیرت کیا ہے میرے سونے دی؟ کسی دا مال نہیں کھانا، کسی دا نا نہیں بگاڑنا، بے سلسم الفسوق، بڑیاں دی عزت کرنی ہے، چھوٹیاں تے شفقت کرنی ہے، اور قرض اگر لینا ہے تے واپس کرنا ہے. اور اخلاق ایسے رکھنے نے کہ دوسرا دیکھ کر کے انہوں حضور پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت یاد آ جائے. سب کو سبحان اللہ. ایک کافر نے امام محمد دیاں کتاباں پڑھیاں. دینی کیسٹ حاصل کرنے کے لیے پتہ یاد رکھیے، سرحد اسلامی کیسٹ ہاؤس بالمقابل تانگا سٹینڈ، مین روڈ، پیر ودائی، راولپنڈی.